الحمد للہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم ربنا وابعث فیہم رسولا منہم وقال النبی صلی اللہ علیہ وسلم ارسلت الی الخلق کافہ او کما قال علیہ الصلاة والسلام۔ انتہائی واجب الاحترام مسلک اہل سنت والجماعت احناف دیوبند نال تعلق رکھن والے غیرت مند غیور سنی نوجوانوں، ساڈا اج دا عنوان سیرت النبی صلی اللہ علیہ وسلم دے مبارک نام تو معنون ہے۔ میں اس عنوان تے دو گلاں کر کے اجازت چاہواں گا۔ نمبر 1 انتخاب خدا کی ہے، نمبر 2 عظمت مصطفیٰ کی ہے۔ انتخاب خدا نو سمجھن واسطے بیت اللہ دی تاریخ نو ویکھنا ضروری ہے۔ اہل علم دا مجمع تے میں اشارے کرنے دا گل تانوں سمجھ آ جانی ہے۔ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے کعبے دی تعمیر مکمل کیتی تے رب دے سامنے التجا کیتی، ربا کعبے دی تعمیر تے میں مکمل کر دیتی ہے، میری مزدوری کتھے؟ جدوں حضرت ابراہیم علیہ السلام نے التجا کیتی تے رب نے اس دعا نو قرآن وچ انج ذکر کیتا۔ اللہ فرماندے نے ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتک ویعلمہم الکتاب والحکمت ویزکیہم انک انت العزیز الحکیم۔ اللہ فرماندے نے جدو انتخاب میں کرنے تو اللہ انتخاب اس ہستی دا کیتا جنہوں دنیا سرور کائنات فخر موجودات آقا نامدار محمد مصطفیٰ احمد مجتبی ساقی کوثر شافی محشر محبوب کبریا کشف الدجا بدر الدجا حضرت محمد رسول اللہ دینا تو یاد کر دیے۔ جدو انتخاب خدا دائے اللہ فرماندے نے آنا اللہ قریش وچوں آئے گا، اللہ قریش وچوں کیوں آئے گا؟ اللہ فرمانے نے قریشو قبیلہ جس دا کوئی ہم پلہ قبیلہ نہیں۔ اللہ فرمانے نے آنا اللہ تے عرب وچوں آئے گا، انہوں فساد بھی دیتی جائے گی تاکہ عرب دا کوئی شاعر حضور نو عاجز نہ کر سکے بلکہ اپنی زبان نو اپنے منہ وچ ٹٹول دارے جاوے۔ اللہ فرمانے نے آنا اللہ عبدالمطلب دے گھر آئے گا۔ اللہ آخر وجہ کی ہے کہ عبدالمطلب دے گھر آئے گا؟ اللہ فرمانے نے کہ دنیا دے متولی نو کعبے دی متولی دی گود وچ ہی کھیلنا تے کدنا زیب دین دے۔ میرے پیغمبر دے انتخاب بھی نرال ہے، میرے پیغمبر دے انتخاب نو ویکھ لو۔ جدوں اللہ انتخاب کیتا تو اللہ فرماندے نے میں سونے دی چال رفتار گفتار تے خلوت تے جلوت تے آنا تے جانا تے اٹھنا تے بیٹھنا تے کھانا تے پینا سب تو نرالا رکھیے۔ میرے آقا دی انتخاب بھی نرال ہے، میرے
میرے آقا دی عظمت بھی نرالی ہے، میرے آقا دی عظمت پوچھنی ہے تے قرآن نو پوچھ لو۔ قرآن کہندے نے یا ایھا الذین آمنوا لا ترفعوا اصواتکم فوق صوت النبی۔ میرے آقا دے روزے تے اج بھی آیت لکھی ہوئی موجود ہے، جویں اس دنیا میں میرے آقا دا ادب ضروری ہے ایویں اس روزے تے بھی میرے آقا دا ادب ضروری ہے۔ میرے آقا دی عظمت پوچھ دیں تو تو احادیث نو ویکھ لے، میرے آقا دی عظمت ظاہر ہوندی ہے۔ میرے آقا عالم ارواح وچ بھی رحمت ہیں، میرے آقا عالم برزخ وچ بھی رحمت ہیں، میرے آقا تے عالم آخرت وچ بھی رحمت ہون گے۔ میں تانوں حدیثاں پیش کردا، ترمذی شریف دی روایت ہے، حضرت عباس راوی نے حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم نے اعلان فرمایا انا حامل لواء الحمد یوم القیامہ، قیامت دے دن اللہ دی توحید دا، اللہ دی حمد دا پرچم میرے ہاتھ وچ ہوئے گا۔ ارے سنن دارمی دی روایت ہے، حضور فرماندے نے انا اول مشفعہم اذا حبسوا، جدوں سارے پھڑے جان گے اس وقت انہاں دی شفاعت کرنا والا بھی میں ہوواں گا۔ وانا اول مبشرہم اذا ایسوا، جدوں سارے پریشان ہو جان گے تے انہاں نوں خوش کرن والا بھی میں ہوواں گا۔ قرآن نو ویکھاں تے عظمت پیغمبر دی، حدیث نو ویکھاں تے عظمت پیغمبر دی، میں ہر چیز پیغمبر دی عظمت کر دیے۔ تائیوں شاعر بھی یہ کہہ دیندے نبیوں میں نبی ایسے امام الانبیاء ٹھہرے، وہ ولیوں میں ولی ایسے امام الاولیاء ٹھہرے، شفیعوں میں شفیع ایسے شفیع الانبیاء ٹھہرے، حسینوں میں حسین ایسے کہ محبوب خدا ٹھہرے۔ جو کچھ کہا سنا، اگر عمل کرنے کا اللہ عمل کرنے کی، اگر ماننے کا اللہ ماننے کی توفیق عطا فرمائے۔ وآخر الدعوانا ان الحمدللہ رب العالمین۔